سب مہمانوں کو دل کی یتھا گرانیوں سے خوش آمدید اور جناب مقابلے واسطے میدان دے ساتھ بار تیمور نذیر صاحب فخر مٹ رنجا تحسین کوٹ محمد ضلع سرگودا با مقابلہ صفدر اقبال مچھوکا سے فخر بھابرا زوردار تالیاں یار کنجوس بیٹی مانگنوں کھا کے آئے ہوئے خاموش بچہ جی آنے والے تمام معزز مہمانوں کو دل کی یتھے آنی سے خوش آمدید بسم اللہ تعالیٰ چودھری ضلع حسنین صاحب سربری مہربانی تشریف حاضر ربی شکر گزار فخر خان تحصیل پھالیہ ضلع منی بولدی جی تمام دوستان سفر اقبال سفر دا محبتاں بریا سلام دوستو عید حوالے نال شیر جیو میں جو کسے نبی روندیاں عید غریباں دی میرے رون شدید تے نہیں اپڑے جی حوالے وال مرور صاحب نبی روندیاں عید غریباں دی میرے رون شدید تے نہیں اپڑے امید دا دامن نہیں چھڑیا بے دید امید تے نہیں اپڑے آنکھ لگی رہی چند دروازے تے او سکھ دی دید تے نہیں اپڑے اور بناؤ کوئی سفر لگ دے ہیں جڑے جیدیاں عید تے بسم اللہ الرحمن الرحیم بلا صاحب سربری مہربانی تشریف حاضر شکریہ بندہ نہ چیز مارتے ہیں مور دی طرف محبتاں برے اسلام تمام سینئر استاد شرات اجازت لینے حاضری دا آغاز کے سب سے پہلے پاکاں دی شان ہے کہ کائنات سمجھو صبران دے مضمون دا نام حسین ہے یا شرم و حیات غیرت دے قانون دا نام حسین ہے جڑی دل نے چاندی حق سچ دی اس ٹون دا نام حسین ہے تیمور حضور دے انجا کھاں ہے خون دا نام حسین ہے اور وقاص رب صاحب فخر کوٹ میں حال مقیم دبئی بڑی مہربانی تیمور بھرا بندے لوٹی باری سفتر دیتے نہیں گنڈی پیار بیچار چھڑے بندے لوٹی باری سفتر دیتے نہیں گنڈی پیار بیچار چھڑے سنگی دے کے دھوکھا سنگیاں نو اپنا ورگی پار چھڑے تے بات پیار دے فصل دی حالوا کے اور سارا کھیت اجاڑ چھڑے جویں لوگ پہ لوڑیاں ککھاں نو اگ لا کے ساتھ صفدر بنا کے ایسا سنتا واسطے ظرف دا دائرہ ساری زندگی تانگ نہیں رکھیا جدہ کیتا ہے ڈھڈو احترام کیتا ہے درباری رانگ نہیں رکھیا تو کسے مخلص سچن نو بے تکی آئی دی کدی سیکھ تے ٹانگ نہیں رکھیا اجد نال ضمیر نت نال نظیر ضمیر نہیں رلیا اس بشر دا سنگ نہیں رکھیا بسم اللہ کرو چودھری محمد نواز مرور صاحب حوصلہ افزائی دا شکریہ ساری زندگی توئے بے رخیاں تے بے تکیاں کیتیاں رکھیاں اور توئے سفتر سجن رقیب دے سانگ رکھی سکیاں کیتیاں رکھیاں تے ارمان سنگت ساڑے سر تے اور توئے یقیاں کیتیاں رکھیاں سن لارے تے اونا پیار دیاں گلہ پکیاں کیتیاں رکھیاں بھائی کہ میرے گھلے ہوئے سجن سنیڑے آندہ دتا چرکا آن کے ولدئی ادھس ملک نو لوٹ کے کھامن آلا کم سجن سے ہی پیا چلتے کیڑا کوڑ دا پیر تے مور ہوندہ ہے بوٹا سچ دا اکثر پھل دئی اے ملک نو لوٹ کے نہیں بلدہ ڈیوہ راب دے بالیاں تیمور بھرات نہ لڑیا کر بیلی بوئے تے بندے سے مجبور آویندن چنگی آئی تے چند برے آئی آلے سامنے آپ قصور آویندن تے پھل لگ دی جو سے ڈانی تے اور جس شاخ تے بور آویندن ہوئے بیر دا بوٹا گھر گئی سفر بچے سجن ضرور آویندن بھائی ندیم کو کرا پھلیا کہ خود تار تے امن پسند جائے لوگاں ساڑھے ذہن اچھائی بھی دے آئی نہیں کوئی پھٹ کرے بوڑا سا چوپ رکھئے نا ایک آل کائی نہیں تے تھلے کسے دے لاکھ کے جیون آلی ساڑھی رب سے سوچ بنائی نہیں سنگا بھڑیاں نال نظیر نہیں رکھیا کدی چنگیاں نال ونجائی نہیں کدی چنگیاں نال ونجائی نہیں میں چھڑ کے جیڑی جا لائیاں نہیں چنگی مار تے کس آ گئی نو میں چھڑ کے جیڑی جا لائیاں نہیں چنگی
مار تے کس آ گئی نو دی طرفوں ختم سلامیاں کر کے زندگی بے بس آ گئی نو تے جدے وقت سفر الٹیاں ہوئے اکا بھوک تے کس آ گئی نو اچھی جاتے اسر کے لائیا یا انہوں سنگت چس آ گئی نو ایک باری جناب چودھری نواز مرر صاحب پرے سب جے دوشو بندیاں دی انصاف کرا بھی تو کہیں گتیاں ہم میرے صبر تے اپنے آوادیاں دی تفصیل سنا بھی تو کہیں گتیاں تے کسے گھر دی منصف دھاڑ نہیں کرنی دیسی صاف دسا بھی تو کہیں گتیاں اس سے پیڑے جمار نظیر دا چند ویسی سامنے آ بھی تو تیمور بلا دھوکھا دے کے سنگت جو ایک بندے نو جڑا تو چند چاڑ کے آئے گھنٹی کی بے رخیاں چو بڑی کھیڑ بگاڑ کے آئے تے اس ملک نو دا سنگے بدنا دے اور جڑے پتن اجاڑ کے آئے گل گین کے 800 چند سفر وہ بھی بیڑیاں ساڑ کے آئے بیڑیاں ساڑ کے آئے کہ گیلہ تا کر جی ایسا کیتی ہو اقرار تے پورے نہ اترے تو ہی جدن بھی صدیہ ثابت کر کیڑے وار تے پورے نہ اترے تے 10 وار تے نور ایسا قدن تیری للکار تے پورے نہ اترے ساڑی قسمت سجن غریب آسے تیرے میار تے پورے نہ اترے یار تے پورا نہ اترے سر بھائی مہربانی تشریف حقی کا شکریہ تیمور بھرا اوتی شکل معصوم تے دل ٹھلیا میں بہو اتبار چا کیتا اور دل لے کے دل نو دیمن دا نواں کاروبار چا کیتا اونا فطرت اصل جو جان تکائیے ساتھے ہجر دا بار چا کیتا ہکو دل لائی سفر سینے دے چو نہ ٹوٹے چار چا کیتا مہربانی جگو مٹا لیا جا پاٹوں کہ تیرا دیر نظیر عقیدت ماندہ تو ہی کاش جانتا لائیا تا رکھیا ذہن تے ملک دیا میری نیت نو چھاڑتا لائیا تے چھک کر کے بوے تے آئی ہوئی دا اور رکھ اتنا مارتا لائیا بابڑی آلیا چلو بھل نہ کریا پانی دا توڑے سجن سے جانتا لائیا جاگو یار جاگو یار تعویز ہے نفرت کا میں بھی پیار دے مرض کا گھٹا تو یار تعویز ہے نفرت کا میں پیار دے مرض کا گھٹا تینو ٹے کے بخرے پینگے دی میں بھی پینگی تانگا باٹا تو میں سجن شریک میں سینے دا نا گھلن علا سفتر پھٹا ایسا تو غیر تو ڈیر ہے نیت دینے بلا سا کوئی کسے تو گھٹا جنو میں پیا جناب تارک شیر خدرانہ صاحب محبتاں جنو میں پیا ترن سکھایا تو ہاتھاں دیا انگلیاں نپ کے ہویا ترن دے لیک دے نال اپنے موڑے گول بہایا تھپ کے یا جو عزیزہ نال نظیر دے لیندہ ہے حد شرم حیاتی ٹپ کے بدہ ہون پشتانہ ہاتھ اپنے جدہ خود دے بیٹھا کر تیمور بھرا مینو مانیا سمائی کے سفتر ساتھ نہیں کچھ بھرم دے بھول بھی ہوندن مینو مانیا سمائی کے سفتر ساتھ نہیں اور کچھ بھرم دے بھول بھی ہوندن سجنانو لوٹ کے کھان نہیں سکھیا بندے ڈیر لرول بھی ہوندن تے کئی جمدن وقت دی چھڑکل ویچ خالی کئی کشکول بھی ہوندن آئے ڈامان نہ کر میلی پیسے دا پیسے گجرہ گول بھی ہوندن اسی سیاسی زندے آدمی ہو اسی غیر سیاسی لوگ ہاں تھوڑا ہر گل نال مفاد وابستہ اسی گل کرتے دو ٹوکا تے جذبات دیا طوفانہ نو کسے شرم تو لندے روکا نپے وقت نظیر نو لڑن نہیں جندے مطلع سمجھے ڈر پھوکا ڈاکٹر صاحب ایک منٹ بریک آخری سر فوڈا دورا اس کو بعد تیمور برات تینو نیت نال پیار کیتا ہے کوئی سجن وپار نہیں کیتا تینو نیت نال پیار کیتا ہے کوئی سجن وپار نہیں کیتا اور تیرے حکم کو پھر سرفایا نہیں اسا دیر میار نہیں کیتا کہ اوچ جھیک دی سفتر ترکڑی تے اور کبھی مان تے بھار نہیں کیتا اسا شوق شکین دی آتی یا کبھی غلط شکار نہیں کیتا سچ فرمایا سانن دی برسات دی اپنی چاسے جدہ ہومن وقت عروج دے ویچ حالات دی اپنی چاسے کہ جڑی سامنے بیٹھے امور کریوے گل بات دی
खूना ते मुलाकात दी जोरदार तालियां होनी चाहिए इस जोड़े वास्ते जी बिस्मिल्लाह करा काबिले सदे काबिले तराम तैयार हरुल साहिब फसरे चक आलो सर तशरीफ ले बड़ी मेहरबानी तशरीफ हमरे का भी हाय शुक्रगुजार अल्लाह जनाब दी जिंदगी दराज फरमाए साडी दिली दुआ हरुल साहिब बंदा भर के प्यार मन वेखिया कर मत तली विच वंग लग जावी भेड़ी होंदी है मर्ज मुहब्बतां दी मता इश्क दा डंग लग जावी ते कर मान दा दिल दे पाटल दा मता हिजर दी जंग लग जावी बड़ सियाणा काज रसाइयां कर मता झंग दा झंग लग जावी जी हुण बगावत देसां काबिले सदे काबिले तराम राशिद अली चांद साहिब फखरे जलालपुर भटियां बाबू काबला मोहम्मद शबा जामी साहिब फखरे मेरा जोरदार तालियां यार तुसी तो जिवें ट्रिप लवाई उठ गई सह गए हो कम अज कम ताड़ी तो मारनी चाहिए उस्ताद जी मैं खोलो हेलो हेलो इधर ठीक लो जी बिस्मिल्लाह जी मेरी दिल खोल के हौसला अफजाई करनी है टेंशन नहीं रही हाँ किसी किस्म की जी ज़ेर सरपरस्ती काबिले सदे काबिले तराम चौधरी अंसर हुसैन नंबरदार साहिब और ज़ेर निगरानी चौधरी मोहम्मद नवाज मरर साहिब और खसूसी काबिल चौधरी तारक शेर खिदराना साहिब सर बड़ी मेहरबानी भाया नौसर दी पहले भी अगे भी हुण भी हौसला अफजाई का शुक्रिया बड़ी मेहरबानी राणा अली साहिब बड़ी मेहरबानी।